رب العالمین ہم سب کو مکۃ المکرمہ اور مدینہ منورہ کی حاضری نصیب فرمائے، بلکہ بار بار ہر اہل اسلام کو اہل ایمان کو ہر فتح بشر کو اللہ ایسی بہاریں، ایسی زیارتیں اور ایسی نعمتیں نصیب فرمائے۔ تو میں آمین کہوں گا آپ سبھی سننے والے اور دیکھنے والے احباب۔ ربا مکہ کے مدینہ مکہ تے مدینہ دکھا دے، ربا مکہ تے مدینہ دکھا دے، تیرا کیڑا مل ربا تیرا گھر تیرے نبیاں بنایا، حافظ ابراہیم صاحب، ربا تیرا گھر تیرے نبیاں بنایا، جتھے تو جنتی پتھر لوایا، اسی گھر دا طواف کرا دے، تے تیرا کیڑا مل لگدا، ربا مکہ تے مدینہ دکھا دے، تے تیرا کیڑا مل لگدا، اور جتھے چلدا اے زمزم دا پانی، جتھے صرف یہ نہیں بھی خیبر پختونخوا چلدی ندیاں نالے ہیں، اور جتھے چلدا اے زمزم دا پانی، اس پانی دی عجب کہانی، اس پانی دی عجب کہانی، رج رج ربا رج رج سانو پلا دے، تے تیرا کیڑا مل، حافظ عبداللہ صاحب آمین کہی جو، ربا رج رج سب نو پلا دے، تے تیرا کیڑا مل لگدا، ربا مکہ تے مدینہ دکھا دے، تے تیرا کیڑا مل، اور جتھے جا کے حاجی گیڑے نے لاؤندے، بول تیری کبریائی دے گاؤندے، اس تھان دا طواف کرا دے، تے تیرا کیڑا مل لگدا، ربا مکہ تے مدینہ دکھا دے، تے تیرا کیڑا مل لگدا، پیارے گھراں دی تو زیارت کرا دے، پیارے گھراں دی تو سیر کرا دے، تے تیرا اللهم ارزقنا زيارة المكة المكرمة ومدينة المنورة آمين.